وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم. كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم واخشوا يوما لا يجزي والد عن ولده ولا مولود هو جاز عن والده شيئا. إن وعد الله حق، فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور. حضرات، موت ہر وقت ساڈے سر تے منڈلا رہی ہے۔ کہ کب ایہدی زندگی ختم ہوئے۔ میں اس نوں اپنے منہ وچ پا کے اڈا لے جاواں۔ اور ایہہ اللہ دا فیصلہ ہے۔ ایہنے کدی کسے نال رعایت نہیں کیتی۔ نہ ایہنے رعایت کیتی ہے، نہ ایہدے نال رعایت ہوئے گی۔ سیدنا موسیٰ علیہ السلام بڑے جری اور جلیل القدر پیغمبر، انہاں کول ملک الموت آئے۔ جناب، اللہ the order قبول کرو، اللہ دا حکم منو۔ یعنی میں تہاڈی جان لین آیا۔ موسیٰ علیہ السلام ذرا گرم مزاج نبی سن، غصہ آ گیا۔ فرماندے نیں، کی گلاں کردا اے میرے نال؟ رکھ کے ماریا تھپڑ، اوہدی اکھ کڈھ دتی۔ کیہدی؟ عزرائیل دی۔ جناب عزرائیل بڑے پریشان ہوئے، یا اللہ، ایہہ کی؟ خیر، موسیٰ علیہ السلام نوں کچھ نہ کہیا، واپس اللہ دے دربار وچ گئے۔ یا اللہ، توں ویکھ ہی لیا جو میرے نال ہویا اے۔ جے اوہ تیرا جلیل القدر پیغمبر نجی نہ ہوندا، نبی نہ ہوندا، تے میں وی اوہدے نال اوہی کرنا سی جو اوہنے میرے نال کیتا اے۔ اللہ فرماندے نیں، عزرائیل، واپس پلٹو۔ میرے پیغمبر نوں کہہ دیو، اگر اینا ہی تینوں دنیا نال پیار اے نا، ساڈے کول نہیں آنا چاہندا، تے فیر کسے بیل دی پیٹھ تے ہتھ رکھو، اس بیل دی پیٹھ دے جنے بال تہاڈے ہتھ تھلے آن گے، میں اک اک بال دے عوض وچ تہانوں اک اک سال عمر عطا کر دیاں گا۔ رب دا پیغام پہنچیا۔ فرمان لگے، یا اللہ، پھر اگر اینی سال عمر مل جائے تو پھر؟ فرمایا، پھر وی موت۔ فرماندے نیں، جے موت نے پچھا نہیں چھڈنا تے ہنے ہی پھر لے چل۔ فالآن من قریب، حدیث دے الفاظ نیں، الآن من قریب، ابھی لے چلو۔ اک دعا کیتی، یا اللہ، میں مرنا تے ہے ہی، لیکن میری خواہش ہے کہ میری قبر بیت المقدس بنے۔ تہاڈی کی خواہش ہے؟ کتھے قبر بنے؟ ہاں جی، مکے مدینے۔ مکے مدینے اندر قبراں بنن۔ یا اللہ، میری قبر بیت المقدس بنے۔ اللہ نے فرمایا، ٹھیک ہے۔ اکھاں بند کیتیاں، رب نے اوتھے پہنچا دتا۔ بالکل موسیٰ علیہ السلام دی قبر اور بیت المقدس دے درمیان اینا ہی فاصلہ ہے جنا کہ پتھر پھینکن دا فاصلہ ہے۔ بالکل قریب قبر ہے۔ آپ نے فرمایا، لو کنت ثم لأریتم قبرہ، جے میں اوتھے ہوندا نا، تے رستے دی اک جانب سرخ ٹیلے دے قریب تہانوں موسیٰ علیہ السلام دی قبر وکھاندا۔ الغرض، موت نہیں جے چھڈدی۔ جتنا کوئی چھوٹا ہوئے، جتنا کوئی وڈا ہوئے، جتنا کوئی اعلیٰ ہوئے، جتنا کوئی پست ہوئے، جتنا کوئی نبی ہوئے، جتنا کوئی ولی ہوئے، جتنا کوئی گناہگار ہوئے، جتنا کوئی خطاکار ہوئے، موت نہیں چھڈدی۔ اگر موت کولوں کسے نے بچنا ہی ہوندا، پھر سوہنا محمد نہ دنیا توں جاندا، صلی اللہ علیہ وسلم۔ موت نے میرے مصطفیٰ نوں نہیں چھڈیا، میں توں کس باغ دی مولی ہاں؟ ہاں، عربی دا شاعر کہندا ہے، لو کانت الدنیا تدوم بواحدۃ لکان رسول اللہ فیہا مخلدا۔ اگر اس جہان تے کسے انسان نے ہمیشہ رہنا ہوندا تے محمد صلی اللہ علیہ وسلم نوں زیادہ حقدار سی کہ آپ ہمیشہ ہمیشہ دنیا تے رہندے۔ کوئی لحاظ نہیں، کوئی ترس نہیں، کوئی رحم نہیں۔ موت نہیں چھڈدی۔ حتیٰ کہ نا، ایہہ جیہڑا عزرائیل ہے، ملک الموت، ایہدا ناں کی ہے؟ ملک ال، اسی ایہنوں کی کہنے آں؟ عزرائیل۔ حالانکہ ایہہ لفظ میں نہیں کتے پڑھیا، نہ قرآن چ نہ حدیث چ۔ ایہدا نام عزرائیل ہے۔ جبرائیل پڑھیا ہے، میکائیل پڑھیا ہے، اسرافیل پڑھیا ہے۔ عزرائیل دا لفظ اج تک مینوں نہیں ملیا۔ میں بڑی ریسرچ کیتی ہے۔ بس ملک الموت ہی ہے۔ عزرائیل کتے نہیں آیا قرآن حدیث وچ۔ ایہہ جیہڑا ملک الموت ہے نا، جیہڑا ہزاراں، لکھاں، کروڑاں، ارباں، کھرباں بندیاں دیاں جاناں کڈھدا ہے، اک دن ایہنوں وی موت آ جائے گی۔ الحمدللہ۔ جناب ملک الموت ہوری وی گئے تے اگلی گل سنو، اک دن موت نوں وی موت آ جائے گی۔ رہنا کسے نہیں دنیا تے۔ اک دمبے دی شکل وچ بنا کے نا، موت نوں جہنم تے جنت دے درمیان لیاندا جائے گا۔ جنتی وی ویکھ رہے ہون گے، جہنمی وی ویکھ رہے ہون گے۔ اللہ فرمان گے، ایہنوں ذبح کر دیو۔ اللہ فرمان گے، جنتیو، موت وی مر گئی، موت نوں وی موت آ گئی۔ جنتیو، ہن تسی ہمیشہ جنت وچ رہو گے، تہانوں موت نہیں آئے گی۔ تے کھبے پاسے والے بیلیو، جہنمیو، تسی ہمیشہ جہنم وچ رہو گے، تہانوں موت نہیں آئے گی۔ جنتی خوش ہون گے، جہنمیاں دے سر وچ پانی پے جائے گا۔ نہ موت چھڈدی ہے کسے نوں، نہ کسے نے موت نوں چھوڑنا ہے۔ تسی شاید نوٹ کیتا ہے کہ نہیں، عید توں لے کے ہن تک سب توں زیادہ اگر سانوں کچھ چھوڑ کے گئے نیں، علماء چھوڑ کے گئے نیں۔ علماء دا طبقہ کثرت نال سانوں داغِ مفارقت دے گیا۔ پہلے ہی بڑا قحط الرجال سی۔ پہلے ہی بڑی کمی سی اہل علم دی، بندہ کوئی نہیں سی لبھدا۔ اک بہت بڑی جماعت علماء دی سانوں چھوڑ کے چلی گئی۔ کیا تہانوں اس بات دا غم نہیں؟ اس بات نے تہاڈی کمر نہیں توڑ دتی؟ پتہ نہیں کی ساڈا گناہ ہے، اللہ چن چن کے بندے لے جا رہے۔ مینوں بڑا یاد ہے، ایہہ فکر دیاں گلاں نیں سوہنیو، فکر دیاں۔ 1990 چ میں جدوں بخاری شریف پڑھی، میرے ہر پاسے سجے کھبے علماء ہی علماء، علماء دی جماعت، مینوں کمی کوئی نہیں ہوندی سی۔ جیہدے کول چاہندا ساں استفادہ کر لیندا ساں۔ چوڑیاں اندر مولانا محمد اسلم صاحب، دین دا ستون، تھم۔ اور اسے طرح مولانا عبدالرشید ارشد، علماء دی ریڑھ دی ہڈی۔ خیر، وقت گزردا گیا، اوہ فوت ہو گئے۔ جدوں ہوندے سن نا، تے مینوں کسے کول جان دی لوڑ نہیں ہوندی سی، کسے کولوں پچھن دی لوڑ نہیں ہوندی سی۔ اس توں بعد میں اپنے شیخ مولانا عبداللہ سعید رحمۃ اللہ علیہ کول پڑھنا شروع کر دتا۔ جدوں کدی کوئی اشکال ہونا، میں انہاں نوں فون کرنا، انہاں فوراً حل کر دینا۔ بلکہ مینوں یاد ہے، میں انہاں نوں اک موبائل لے کے دتا سی اپنی جیب وچوں۔ استاد جی کہن لگے، مینوں چلانا نہیں آندا۔ میں کہیا، استاد جی، سادہ جیہا موبائل ہے، ایہہ رکھ لو، میری خاطر رکھ لو۔ میں فون کرنا، کدی کوئی اٹھاندا ہے، کدی کوئی اٹھاندا ہے، کم از کم تہاڈے کول تے ہوئے گا نا۔ اوہ بھی چھوڑ گئے۔ پھر اس وقت دے حافظ الحدیث، آیۃ من آیات اللہ، حافظ عبدالرزاق صاحب، انہاں کول بہت استفادہ کیتا۔ 2-3 سال بعد انہاں دا بھی ساتھ ختم ہو گیا۔ ہن کی کیتا جائے جی؟ مینوں یاد آیا، میرے نال عمرے تے گئے سن قاری اسماعیل اسد حافظ آباد والے، جیہڑے لاہور جمعہ پڑھاندے سن میری جگہ تے۔ میں قاری صاحب کول استفادہ کرنا شروع کر دتا۔ 3-4 سال چلے، بالآخر اوہ بھی جدائی دے گئے۔ ہن کی کرنا چاہیدا ہے جی؟ ساتھیاں نے دسیا، حجرہ شہر اندر اک بہت بڑا عالم ہے، مرکزی مسجد اندر، اوہدا ناں ابراہیم خلیل رحمۃ اللہ ہے۔ میں کہیا یار، اک پنڈ دا مولوی اے، اوہ میرا کھاتہ کیویں پورا کر سکدا اے؟ میرے معیار تے کیویں اتر سکدا اے؟ کہن لگے، نہیں، اوہناں نوں پھول کے دیکھو۔ اک دو حدیثاں بہت مشکل بخاری دیاں، کوئی گرامر، کوئی صیغے، میں اوہناں کول لے کے گیا۔ سچی گل اے، بطور امتحان میں لے کے گیا۔ اللہ دی قسم اے، ابراہیم خلیل نے فر فر اوہ میرے اشکال حل کر دتے۔ میں اوہناں کول استفادہ کرن لگ پیا۔ جدوں کوئی مسئلہ ہونا، اوہناں کول پچھنا۔ کوئی 4-5 سال اوہ چلے، اوہ وی فوت ہو گئے۔ لوگو، رون دی بات اے، رون دی۔ تسی رووو گے سن کے۔ میں غلط نہیں کہہ رہیا۔ 10 سال ہو گئے نیں، پورا پنجاب میں پھول ماریا اے، پورا پاکستان پھول ماریا اے، بڑے بڑے مشائخ علماء نال ملاقات کیتی اے۔ 10 سال ہو گئے نیں، اج تک مینوں میرے معیار دا بندہ نہیں ملیا۔ کوئی ایسا انسان نہیں ملیا جیہدے کولوں میں کوئی پچھ سکاں، کوئی حاصل کر سکاں، کوئی استفادہ کر سکاں۔ نہ، سوال ہی نہیں پیدا ہوندا۔ بس جتھے کوئی مسئلہ بن جائے، آپ ہی سر پیر مارنا، آپ ہی کوشش کرنا، فیر وڈیاں وڈیاں شروحات دیکھنا، فیر بڑا ٹائم صرف کرنا اوہدے واسطے۔ بہرحال اللہ حل تے کر دیندا اے، لیکن اوہ مزہ نہیں رہ گیا۔ میں پرسوں وی اک دوست نوں کہیا، میں کہیا، کوئی بندہ دس دے خدا دا ناں ای۔ اوہنے کہیا، بندہ کوئی نہیں، جدوں کوئی مسئلہ بندا اے، اسی تہاڈے کول آنے آں، ہن بندے مر گئے نیں، ہن بندے فوت ہو گئے نیں، زمین کھا گئی، زمین، زمین اندر چلے گئے بڑے بڑے موتی۔ ہن کتھوں تینوں بندے لبھن گے؟ اور ایہہ جیہڑے 10-15 دن گزرے نیں، اللہ دی قسم، ایہناں نے ہلا کے رکھ دتا اے۔ بس اگے میرے اندر ہمت نہیں کہ میں کچھ ہور وی کہواں۔ آؤ اپنے موضوع ول آئیے۔ میں سٹیج تے پہنچ گیا، کتے میرا دل پھٹ نہ جائے۔ اتنا میں دکھی، اتنا غمگین ہو کے میں تہاڈے نال گلاں کر رہیا۔ اوہو۔ اور نبی پاک دی حدیث سچی ہو گئی۔ إن الله لا يقبض العلم انتزاعا ينتزعه من العباد، ولكن يقبض العلم بقبض العلماء، حتى إذا لم يبق عالما اتخذ الناس رؤوسا جهلاء، فسئلوا فأفتوا بغير علم، فضلوا وأضلوا۔ اس دے راوی عبداللہ بن عمرو نیں رضی اللہ عنہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، إن الله لا يقبض العلم انتزاعا۔ قیامت دے نیڑے اللہ نے لوگاں دے دلاں چوں علم نہیں کھچنا۔ سمجھ آ رہی ہے نا؟ اللہ نے لوگاں دے سینیاں وچوں علم نہیں کھچنا۔ پھر علم کیویں اٹھایا جائے گا؟ ولكن يقبض العلم بقبض العلماء۔ اللہ قیامت دے نیڑے علماء ہی فوت کر لین گے، فوت ہو جان گے علماء۔ ساڈی تھوڑی جیہی عمر ہے، ملک نثار نوں پچھو، اج توں کوئی 20 سال پہلے علماء دی اک بہت بڑی کھیپ ہوندی سی۔ ہن دور دور تک عالم نظر نہیں آندا۔ ڈھولے سنان والے بڑے نیں، مرثیے گان والے بڑے نیں، شغلے لان والے بڑے نیں، سانوں انہاں نال سروکار کوئی نہیں۔ اللہ علماء ہی فوت کر لین گے۔ حتیٰ اذا لم یبق عالما، جدوں کوئی عالم نہیں رہے گا، اتخذ الناس رؤوسا جہلا، لوگ جاہلاں نوں سردار بنا لین گے، اپنے سٹیجاں تے لے آن گے، اپنے جلسیاں دی زینت بنا لین گے۔ فسئلوا، انہاں کولوں سوال کیتا جائے گا، فافتوا بغیر علم، اپنی مرضی نال بغیر علم دے فتوے دین گے۔ فضلوا واضلوا، ظالم خود وی گمراہ ہون گے، اگے لوگاں نوں وی گمراہ کرن گے۔ یا اللہ، اوہ ویلا تے آ ہی گیا ہے، لیکن مزید سانوں محفوظ فرما۔ اللہ ساڈے علماء نوں سلامت رکھ۔ موت، بولو، برحق۔ رضی اللہ تعالیٰ عنہا فرماندیاں نے، دخل النبی صلی اللہ علیہ وسلم، اک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے گھر تشریف لے آئے۔ وأنا أبكي، ماں جی فرماندیاں نے، میں جہنم نوں یاد کر کے رو رہی ہاں۔ سرکار فرماندے نے، ما یبکیک یا عائشہ، نی میری عائشہ، نی میری حمیرا، نی میری صدیقہ، اج رون دے کی معنی نے؟ کیوں رو رہی ہیں؟ رون دے کی مقصد نے؟ عائشہ کہندی ہے، میرے کولوں گل ہی نہیں بیان ہوندی، میں روئی جانی ہاں۔ آقا فرماندے نے، نی عائشہ، اچھا مینوں پتہ لگ گیا اے، توں اس کر کے رو رہی ہیں کہ دو دو مہینے تیرے محمد دے گھر وچ اگ نہیں بلدی۔ اچھا مینوں پتہ لگ گیا اے، کئی کئی دن روٹی نہیں ملدی۔ مینوں پتہ لگ گیا اے، میں اللہ کولوں مسکینیاں منگنا واں، میں اللہ کولوں فقیریاں منگنا واں۔ عائشہ، شاید اس کر کے روندی ہوئیں، دن نوں کھا لینے آں تے رات ساری بھکھیاں ہی گزار دینے آں۔ جدوں بھکھ لگدی اے تے مصلے تے کھلو کے اللہ اگے رو لینے آں۔ اماں عائشہ فرماندیاں نے، سوہنیا، ہور تے کوئی گل نہیں، ہور تے کوئی ایسی وجہ نہیں۔ آقا فرماندے نے، عائشہ، پھر وجہ وی دس، پھر گل وی دس۔ امی عائشہ فرماندیاں نے، سوہنیا، جے پچھ لیا جے تے پھر سن لو۔ ذکرت النار فبکیت، اج بیٹھیاں بیٹھیاں جہنم دا چیتا آ گیا تے میں جہنم تے قیامت نوں یاد کر کے رو رہی ہاں۔ رویا کر، جہنم نوں یاد کر کے رویا کر، قبر نوں یاد کر کے رویا کر، قیامت نوں یاد کر کے رویا کر۔ میرے آقا جناب محمد، اچی کہہ دیو نا، جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لوگو، جہنم اندر بڑے بڑے سپ نے، جہنم اندر بڑے بڑے ٹھوئے نے۔ آقا فرماندے نے، انہاں سپاں وچوں جے کسے جہنمی نوں اک سپ ڈنگ مار دیوے گا، 40 سال گزر جان گے، لیکن سپ دے ڈنگ دا اثر تے درد ختم نہیں ہوئے گا۔ جہنم اندر بڑے بڑے ٹھوئے نیں، 40 سال گزر جان گے۔ جے ٹھوآ جہنمی نوں ڈنگ مارے گا، آقا فرماندے نیں، 40 سال تک اوہدے ڈنگ دا درد تے اثر ختم نہیں ہوئے گا۔ سوہنیا، میں جہنم نوں یاد کر کے رو رہی آں۔ پیاریو، تے گل دسو، دنیا اندر بڑے پیار کردے او ساڈے نال، ساڈے نال بڑیاں محبتاں کردے او۔ پیاریو، بھلا قیامت نوں سانوں غریباں نوں یاد فرماؤ گے کہ نہیں؟ دعا کرو، اللہ مصطفیٰ سانوں وی یاد کر لے۔ آمنہ دا لال ساڈی وی سفارش کر لے۔ سوہنیا، سانوں محتاجاں فقیراں نوں یاد فرماؤ گے کہ نہیں؟ ویکھ لے، بیویاں نوں فکراں لگیاں ہوئیاں نیں، ساڈا محبوب سانوں یاد کرے گا کہ نہیں؟ امتیا، تینوں فکر کوئی نہیں، اللہ فکر عطا فرمائے، بھلا یاد کرو گے کہ نہیں؟ میری سرکار فرماندے نیں، نی میری عائشہ، نی میری پیاری عیش، میں یاد تے کراں گا، امت دیاں سفارشاں وی کراں گا، لیکن تن ایسیاں جگہ نیں، تن ایسیاں اوکھیاں گھاٹیاں نیں عائشہ، جتھے کوئی کسے نوں یاد نہیں کرے گا، حتیٰ کہ محمد وی بھل جائے گا۔ صلی اللہ۔ اوہ کیہڑیاں تن جگہ نیں؟ آؤ نا ذرا شارٹ کٹ کریے۔ آقا فرماندے نیں، عند الصراط۔ جدوں پل صراط جہنم تے رکھ دتی جائے گی، لوگ گزر رہے ہون گے، کوئی بجلی دی طرح لنگھ جان گے، کوئی ہوا دی طرح لنگھ جان گے، کوئی تیز رفتار گھوڑے دی طرح لنگھ جان گے، کوئی تیز رفتار اونٹ دی طرح گزر جان گے، کئی پیدل انسان جیہڑا دوڑ کے لنگھدا اے، اوہدی طرح گزر جان گے۔ لوگ لنگھ رہے ہون گے، تھلے فرشتے جہنم اندر لوہے دیاں کنڈیاں لے کے کھڑے ہون گے۔ کئی لنگھ جان گے، کئی نجات پا جان گے، تے کئیاں نوں فرشتے لوہے دیاں کنڈیاں پا کے جہنم اندر کھچ لین گے۔ تے میرے آقا فرماندے نیں، جیہڑے نیک ہون گے، جیہڑے اللہ والے ہون گے، جدوں جہنم توں لنگھن گے، جدوں جہنم توں گزرن گے، تے اوہناں دا اک نشان ہوئے گا، اوہناں دا اک شعار ہوئے گا۔ اوہ اک وظیفہ پڑھدے ہون گے، اوہ آہندے ہون گے، رب سلم، یا اللہ سانوں خیر نال گزاریں، یا اللہ خیر کریں، اللہ سلامتی نال گزاریں۔ تے کچھ ایسے وی ہون گے بھاگاں والے، جدوں جہنم دے اتوں دی لنگھن گے تے تھلیوں جہنم رولا پائے گی، تھلیوں جہنم واویلا کرے گی۔ اوئے مومنا، دیر نہ لا، جلدی لنگھ جا، تیرے نور نے میری اگ بجھا دتی اے۔ تیرے نور نے میری اگ بجھا دتی۔ ایتھے فیر مینوں شاہ صاحب یاد آ گئے، شاہ عبدالغنی رحمت اللہ۔ سنا دیاں؟ ایویں سست سست بور بور بیٹھے ہو، ذرا میں سنا دینا شاہ جی دا کلام۔ اللہ۔ شاہ جی پڑھدے سن، جریا مومن فإن نورک أطفأ ناری۔ جے اک واری پھر بولو گے تے ہور سناواں گا۔ جر یا مومن، جر یا مومن، فإن نورک أطفأ ناری۔ ہور سناواں؟ بعض مومن، یا اللہ، اللہم اجعلنا منہم۔ یا اللہ، ساڈے پلے دا ککھ نہیں۔ یا اللہ، سانوں پتہ ہے اسی جو ہاں، پر سانوں نکمیاں نوں اوہناں وچوں فرما لے۔ بعض مومن، بعض مومن، ذرا بولیا جے، بعض، سارے، بعض مومن جد پل چڑھسن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بعض مومن جد پل چڑھسن تے دوزخ کیسی پائی۔ اوئے جلدی لنگھ جا، نور تیرے نے تے میری اگ بجھائی۔ اے شاہ، اودوں بندے نوں اپنی بن جائے گی۔ ہر بندہ سوچے گا، پتہ نہیں میں پار لنگھنا ہے کہ جہنم دے وچ ڈگ پینا ہے۔ اے شاہ، اودوں وی کوئی کسے نوں یاد نہیں کرے گا جدوں کتاباں دتیاں جان گیاں، نامہ اعمال ورتائے جان گے۔ پیاری عائشہ، اودوں وی کوئی کسے نوں یاد نہیں کرے گا جدوں نیکیاں بدیاں دا ترازو قائم کیتا جائے گا۔ بندہ ڈرے گا، سوچے گا، پتہ نہیں میریاں نیکیاں دا پلڑا بھاری ہوندا ہے یا میریاں برائیاں دا پلڑا وزنی ہوندا ہے۔ اللہ، اللہ جہنم کولوں ڈرن دی توفیق عطا فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، یا ایھا الناس، اے لوگو، ابکوا، روندے رہیا کرو۔ کینوں یاد کر کے؟ قیامت نوں، جہنم نوں، قبر نوں، قبر دیاں نیریاں نوں یاد کر کے روندے رہیا کرو، جہنم نوں یاد کر کے روندے رہیا کرو۔ فإن لم تستطیعوا فتباکوا، اگر تہانوں رونا نہ آئے، کم از کم رون والا منہ تے بنا لیا کرو۔ میرے آقا فرماندے نے، إن أہل النار یبکون فی النار، جہنمی جہنم اندر جدوں جان گے، اللہ سانوں جہنم دی تتی وا وی نہ لائے، جہنمی جہنم اندر اینے رون گے، اینے رون گے، روندیاں روندیاں اوہناں دے چہریاں تے آنسواں دیاں نالیاں بن جان گیاں، اوہناں دے چہریاں تے اتھرواں دیاں نالیاں بن جان گیاں۔ آقا فرماندے نے، آنسو ختم ہو جان گے، اتھرو ختم ہو جان گے۔ ہن اتھرواں دی جگہ اکھاں وچوں خون نکلنا شروع ہو جائے گا۔ اللہ میری توبہ، اینا خون نکلے گا، اینا خون نکلے گا۔ میرے آقا فرماندے نے، اگر اس خون اندر کشتیاں چلا دتیاں جان تے اوہ وی چل جان۔ کوئی کسے نوں یاد نہیں کرے گا۔ ہر کوئی بھل جائے گا۔ ایہہ تے قیامت ہے۔ ایہہ دنیا تے ہی ویکھ لو جی، کرونا آ گیا، منہ تے ماسک چڑھا لو، اک دوجے نوں نہیں ملنا۔ باپ بیٹے نوں نہ ملے، بیٹا باپ نوں نہ ملے۔ بھائی اپنے بھائی نوں نہ ملے، اور مقتدی اپنے امام نوں، امام اپنے مقتدی نوں نہ ملے، کرونا پھیل جائے گا۔ دعا کرو اللہ ایہدا خاتمہ فرمائے۔ ایہہ تے دنیا اے، دنیا تے حال اے، تے قیامت دے دن جدوں بندہ 100-100 کوہ اپنے یار کولوں بھجے گا، اودوں کی بنے گا؟ اللہ دا قرآن بیان کردا اے، لا یجزی، کہو سبحان اللہ۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لا یجزی والد عن ولدہ ولا مولود ہو جاز عن والدہ شیئا۔ ساڈے بابا جی آہندے نیں، بھیناں نوں چھڈ دتا سکیاں بھراواں نے، یاد نہیں کیتا دوست یار آشناواں نے۔ سٹ دتا روندا بچہ جمدیاں ماواں نے، سٹ دتا روندا بچہ جمدیاں ماواں نے۔ اوئے پتر نوں یاد نہیں کدھر گئی مائیا۔ چٹھی آسمانوں احمد سرور نوں آئی آ۔ سب لوگ اکٹھے ہوئے، سب لوگ اکٹھے ہوئے، برپا حشر میدان ہے۔ سب لوگ اکٹھے ہوئے، برپا حشر میدان ہوئے۔ اپنیاں کیتیاں وچ رجھا انسان ہوئے۔ سب لوگ اکٹھے ہوئے، برپا حشر میدان ہوئے۔ اپنیاں کیتیاں وچ رجھا انسان ہوئے۔ ہر اک نبی ولی دسدا حیران ہوئے۔ ہوئی دیوانی خلقت عقل گوائی آ۔ اللہ فرماندے نیں، اے لوگو، میرے کولوں ڈر جاؤ۔ ذرا تھلے کرے جی۔ بس ٹھیک۔ گرمی بڑی ہے، میں ذرا مختصر کرنا۔ اے لوگو، اپنے رب کولوں ڈر جاؤ اور فکر کر لو ایسے دن دی جس دن اندر کوئی کسے نوں دے کم نہیں آئے گا، کچھ کم نہیں آئے گا۔ جے بیٹا ماں باپ دے کم نہیں آئے گا، ماں باپ اپنی اولاد دے کچھ کم نہیں آن گے۔ اللہ فرماندے نیں، إن وعد الله حق۔ لوگو، اللہ پاک نے تہاڈے نال قیامت والا وعدہ بالکل سچا فرمایا ہے۔ فلا تغرنكم الحياة الدنيا۔ ویکھیا جے او دنیا والیو، ویکھیا جے، دنیا دی زندگی کتے تہانوں دھوکے چ نہ پا دیوے۔ ولا يغرنكم بالله الغرور۔ مبارک ہے۔ دو سبحان اللہ۔ کتے اللہ فرما رہے نیں، اے لوگو، ڈر جاؤ اپنے رب کولوں۔ اتقوا ربکم، اور اس دن دی فکر کر لو۔ ان زلزلۃ الساعۃ شیء عظیم، جس دن دا زلزلہ بہت بڑی چیز ہے۔ یوم ترونہا کل مرضعۃ عما ارضعت، اس دن اندر تسی ویکھو گے ہر دودھ پلان والی ماں اپنے دودھ پیندے پیارے اکلوتے بچے نوں بھل جائے گی۔ وتضع کل ذات حمل حملہا، تے ہر حمل والی اپنے حمل نوں گرا دیوے گی۔ وتری الناس سکاریٰ، لوگاں نوں ویکھو گے، او نشے دی حالت وچ ہون گے۔ وما ھم بسکاریٰ، حالانکہ او نشے دی حالت وچ نہیں ہون گے۔ سوہنیا اللہ، سوہنیا ربا، فیر انہاں بیچاریاں نوں کی ہوئے گا؟ آواز آندی، اللہ فرماندے نیں، ولکن عذاب اللہ شدید۔ اس موقع تے اللہ پاک دا عذاب ہی بڑا سخت ہوئے گا۔ اماں جی عائشہ صدیقہ، مینوں بڑا تہاڈا احساس ہے، گرمی اندر بیٹھے ہو، تھلے ننگی زمین تے بیٹھے ہو، اللہ تہاڈا بیٹھنا قبول فرمائے۔ میں تے دعا کرنا، اللہ تہانوں ایہدا وی صبر عطا فرمائے، ایہدا وی اجر عطا فرمائے۔ اور ننگی زمین تے بہن والیو، نمازاں پڑھن والیو، 2-2 فٹ فاصلے چھڈ کے، حالانکہ بندے پریشان نیں، بندے پریشان نیں۔ قاری جی، بھلا ایویں وی نماز ہو جاندی اے؟ ساڈے لوگ بڑے کڑ رہے نیں، پر اللہ دیاں مرضیاں۔ میں کہیا، سوہنیا، مجبوری اندر تے بندے نوں حرام وی کھا لینا چاہیدا اے۔ فتنے توں بچن واسطے تہاڈی نماز انج وی ہو جائے گی، بلکہ ہو نہیں جائے گی، ملک صاحب، اللہ ڈبل ثواب عطا کر دین گے۔ اج جو وی ویلا ہونا سی، مسجداں تے پابندیاں لگنیاں سن، مسیتاں نوں تالے لگنے سن، ساڈے مدرسے بند ہونے سن۔ او میں تے پہلے کہیا اے، علماء جا رہے نیں، علماء دنیا توں جا رہے نیں، تے جیہڑے ہے نیں انہاں نوں پڑھن پڑھان کوئی نہیں دیندا۔ عمران خان، توں کہیا جو سی کہ میں مسجداں کھول کے ویکھیاں تے مسجداں چوں کرونا نہیں لگیا، تے فیر کھول دیکھاں مسجداں، اللہ دے گھر۔ ذرا کھول کے ویکھ، اللہ برکتاں کیویں کرے گا۔ آئے، ماں جی عائشہ صدیقہ، تن ہمہ داغدار شد، پنبہ کجا کجا نہم۔ جسم تے سارا زخمی اے، میں کتھے کتھے مرہم رکھاں؟ ماں جی عائشہ صدیقہ، بولو۔ حالانکہ میں کدی جمعہ بہہ کے نہیں پڑھایا، کدی پڑھایا اے؟ یقین کرو، اج علماء دی موت دے غم نے میرا لک توڑ دتا اے۔ مینوں پتہ اے میں کیڈی مشکل نال تہانوں سنا رہیا، میری سوچ ہی ادھر جا رہی اے بار بار۔ ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ، یا اللہ حالات ٹھیک کر دے، یا اللہ کرونا لہہ جا، یا اللہ ساڈیاں مسجداں کھول دے، یا اللہ جے نہیں تے فیر ذلت دی زندگی اندر اسی وی نہیں رہنا چاہندے۔ یا اللہ، سانوں وی اپنے کول بلا لے۔ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا فرماندیاں نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، قیامت دا دن اے، لوگ اللہ دے دربار وچ پیش ہو رہے نے، پیروں وی ننگے، گلوں وی ننگے، بے ختنہ اللہ دے دربار وچ پیش ہو رہے نے۔ اماں عائشہ فرماندیاں نے، سوہنیا نبیا، اللہ دے رسولا، رب دیا حبیبا، محشر دے میدان وچ عورتاں وی ننگیاں پیش ہون گیاں، مرد وی ننگے پیش ہون گے۔ عورتاں مرداں ول ویکھن گیاں، مرد عورتاں ول تکن گے۔ میرے آقا فرماندے نے، نی بھولیے عائشہ، نی پیاریے عائشہ، گلاں کنج دیاں کرنی ایں؟ ہون گے تے سارے ہی ننگے، پر اوہ دن اینا سخت ہوئے گا، کوئی عورت کسے مرد ول نہیں ویکھ سکے گی، کوئی مرد کسے عورت ول نہیں نظر کر سکے گا۔ اوئے 50,000 سال دا دن اے، آمنہ دے لال جناب محمد، گج کے کہہ دو، جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، قیامت دا دن 50,000 سال دا دن اے۔ اے جیہڑا سورج، اے جیہڑا سورج، میرے بزرگ، اللہ دے ولی، میرے روحانی باپ کہندے ہوندے سن، اے جیہڑا سورج اج ساڈے توں 9 کروڑ 30 لکھ میل دور اے، حافظ یحییٰ صاحب دے بقول 9 کروڑ 30 لکھ میل دور اے، قیامت دے دن 1 میل دے فاصلے تے آ جائے گا۔ اللہ عدالت دی کرسی تے بیٹھے ہون گے، رب بڑے غصے وچ ہون گے، نہ پہلوں کدی اینے غصے وچ آئے نے، نہ بعد وچ آنا اے۔ ساری کائنات ننگی اللہ دے دربار وچ پیش ہو رہی اے۔ سب توں پہلے اگر کسے نوں لباس پہنایا جانا اے، اوہ جناب ابراہیم علیہ السلام نوں پہنایا جانا اے۔ پھر درجہ بدرجہ لوگاں نوں لباس پہنائے جان گے۔ میرے آقا فرماندے نے، قیامت دا دن زمین تانبے دی بن جائے گی، آسمان ٹکڑے ٹکڑے ہو جائے گا، سورج بالکل قریب آ جائے گا، دریاواں سمندراں اندر اگاں لگ جان گیاں، پہاڑ اپنیاں جگہ توں اڈا دتے جان گے، جہنم بڑکاں مار رہی ہوئے گی، بلکہ ایویں لگے گا جویں جہنم ساری دنیا نوں اک برکی اندر کھا جائے گی۔ جہنم نوں 70,000 لگاماں ہون گیاں، ہر لگام نال 70-70 ہزار فرشتے ہون گے۔ گویا کہ 4 ارب تے 90 کروڑ فرشتیاں نے جہنم نوں جکڑیا ہوئے گا۔ اللہ، اینی طاقتور جہنم، 4 ارب 90 کروڑ فرشتیاں نے جہنم نوں جکڑیا ہوئے گا۔ پھر وی ایویں لگے گا جہنم ہنے اوہناں فرشتیاں کولوں چھٹ کے تے بندیاں نوں نگل جائے گی۔ میرے آقا فرماندے نے، اعمال دے مطابق، میں مشکوٰۃ اندر پڑھ رہیا ساں، لوگاں نوں پسینہ چڑھیا ہوئے گا، کسے نوں گٹیاں تک پسینہ ہوئے گا، کسے نوں گوڈیاں تک، کسے نوں لک تک، کسے نوں سینے تک، ہنسلی تک، کسے نوں ایہدے توں وی اوپر۔ کوئی نصیباں دا ماریا بختاں دا ہاریا، مقدراں دا سڑیا، سارا پسینے اندر ڈبیا ہوئے گا۔ قیامت دے دن نہ سایہ ہوئے گا، نہ پانی ہوئے گا۔ خوش ہو جایا جے چونیاں والو، ارد گرد توں آنے والو، اگر سایہ ہوئے گا، رب ذوالجلال دی عرش دا ہوئے گا، پانی ہوئے گا تے میرے سوہنے محمد دے حوض کوثر دا ہوئے گا۔ اچی کہو ذرا، صلی اللہ۔ نس نس کے آون کئی، گل میری مک گئی۔ نس نس کے آون کئی طرف تالاب دے، ادب کھڑے ہوون پیش جناب دے۔ بھر بھر پیاوے پیالے، آ پھڑ توں وی پی، آ پھڑ توں وی پی، آ توں وی پی حافظا، آ توں وی پی قاریا، آ توں وی پی شیخا، آ ملکا توں وی پی، آ رائیاں، آ توں وی پی، آ نمازیا توں وی پی، آ روزے دارا توں وی پی، آ تہجد گزارا توں وی پی۔ اوئے میرے حافظیا توں وی پی، معین الدین لکھوی، او توں وی پی۔ او قاریا، یا رسول نگری، تیرے شاگرد کروڑاں اندر سن۔ اے پھڑ نا، پہلے توں تے پی۔ اللہ۔ او قاری نور احمد، توں جدوں قرآن پڑھدا سیں، تیرے قرآن چوں غلطی کونی آندی سی، ذرا توں وی پی۔ اج کل میں جو قرآن سنا رہیا نا نیٹ تے، قاری نور صاحب دی آواز ہے سنا رہیا۔ ہاں، انشاءاللہ اج دو پارے ہو جان گے۔ کیا کمال ہے قاری نور صاحب دا، کوئی تھوڑا سنا نہ دیاں۔ ہاں، کیا پڑھنا قاری صاحب دا۔ ذرا کہو سبحان اللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي جعل في السماء بروجا وجعل فيها سراجا وقمرا منيرا. جنہاں سنیا انہاں نوں پتہ ہے، جنہاں قاری صاحب مگر، اے پچھ لو حاجی بوٹا صاحب نوں، انہاں نے تراویحاں پڑھیاں، ہیں، قاری صاحب ساڈے نال روز گرم بڑے سن، انہاں لڑن تے رہنا، اسی انہاں نوں ولچان تے رہنا۔ بس مقصد ایہہ سی بھئی قاری صاحب قرآن سنان، سانوں جو مرضی کہہ لین۔ کدی چوہدری بوٹا انہاں دے مگر مگر، انہاں دیاں منتاں، کدی میں، کدی کوئی ہور۔ ہاں جی، قاری صاحب دا قرآن۔ وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا. اور توں کتھوں آیا ہیں؟ اللہ جی، میں کاموں کی توں آیا۔ تینوں کی آہندے نیں؟ یا اللہ، مینوں عبدالغنی شاہ آہندے نیں۔ اچھا، توں اوہ ہیں جیہڑا جدوں قرآن پڑھدا سیں تے پرندے وی رک رک کے تیرا قرآن سندے سن۔ پی پی، پڑھ توں۔ اللہ، اک ہور آ گیا کاموں کی توں۔ تیرا کی ناں ہے؟ یا اللہ، یا اللہ، میں اوہ ہاں، میں اوہ ہاں جیہدا کدی بیٹا ذبح کر دتا گیا، جنہوں کدی عام سڑک باہر چورستے تے، ہاں جی، خنجر مار دتے گئے۔ یا اللہ، جنہوں قلعہ لشمن سنگھ اندر قتل کر دتا گیا۔ یا اللہ، میں اوہ آ گیا۔ اللہ فرمان گے، پھڑ، رج رج کے پی۔ سبحان اللہ، رج رج کے پی، رج رج کے۔ مصطفیٰ پیاندا ہوئے گا، اسی انشاءاللہ پیندے ہوواں گے۔ سرکار نے فرمایا، دودھ نالوں چٹا ہوئے گا، شہد نالوں مٹھا ہوئے گا، برف نالوں ٹھنڈا ہوئے گا، کستوری نالوں خوشبودار ہوئے گا۔ جنہیں اک گھٹ پی لیا، 50,000 سال دے دن تک پیاس ہی نہیں لگے گی۔ اللہ مصطفیٰ دے ہتھیں آب کوثر پلائے، نصیب فرمائے، پیغمبر دی شفاعت اللہ نصیب فرمائے۔ بس جمعے the time ختم ہو گیا ہے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.